أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يكلف الله نفسا إلا وسعها قال الله تبارك وتعالى في القرآن المجيد إنما يوفى الصابرون أجرهم بغير حساب قال الله تبارك وتعالى في القرآن المجيد ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما شاست حسین بادشاہ ہست حسین دی ہست حسین دین پناہ ہست حسین سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ ہست حسین میرے نہایت واجب الاحترام خطیب ذیشان حضرت علامہ مولانا محمد فاروق اعظم صاحب، وارثان محراب و ممبر، عشاقان مصطفیٰ، حاضرین مجلس، اللہ تبارک و تعالی جل شانہ دی حمد و ثنا اور بے حد شمار درود و سلام نبی پاک صاحب الاولاد سید الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس تو بعد اللہ تبارک و تعالی جل شانہ دی مقدس کتاب وچوں ہدیتاً عقیدتاً تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرما کے میرے تواڈے واسطے ذریعہ نجات بنا دے۔ آج دا پروگرام بسلسلہ شہادت سید الشہداء امام حمام علی مقام شہزادہ گلگوں و قبا راکب دوش محمد مصطفیٰ شہزادہ کونین امام حسین رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر خراج تحسین پیش کرنے واسطے انعقاد پذیر ہے۔ میں علامہ قاری فاروق اعظم صاحب دا بڑا مشکور ہاں۔ بڑے عرصے تو بعد میرا انہاں دا رابطہ ہویا اور انہاں 10 محرم دی مینوں دعوت دیتی۔ تمام حاضرین جڑے ہو تو نقیب صاحب نے آکھیا جی اندر آ جاؤ۔ میں تو نہیں آندا تسی اندر آؤ، اندر حبس بھی ہے، گرمی بھی ہے، بہت جتھے مرضی، پر کن میرے وال رکھے جی۔ اے آپ نہیں باہر ادھر بیٹھے ہیں کناں نال، اے منہ لا کان نال تو توں او دے منہ نال لا تے او دے نال لا، اے کم نہیں کرنا۔ نظر میرے وال ہوئے، دھیان میرے وال ہوئے، کن میرے وال ہوئے تے تد تیرے کچھ پیڑ پلے پائے گا، تد میں سمجھاں گا کہ تم اچھی بارگاہ وچ آئے تے اچھیاں کول آئے۔
ਤੁਹਾਡੇ ਵੱਲੋਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਜ਼ਬਾਨ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਖਿਰਾਜ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਸੀ ਉਸ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਕਰ ਛੜਿਆ। ਗੱਲ ਰਹਿ ਗਈ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਮਝਾਉਣ ਦੀ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਆਏ ਹੋ। ਅਸੀਂ ਚੱਲੇ ਨਹੀਂ, ਐਵੇਂ ਨਹੀਂ, ਮੌਕੇ ਤੇ ਆਏ ਆ, ਵੇਲੇ ਨਾਲ ਆਏ ਆ, ਖੁਜਾ ਕੇ ਨਹੀਂ ਆਏ। ਗੱਲ ਮੇਰੀ ਸਮਝਦੇ, ਮੌਕੇ ਤੇ ਆਏ ਆ, ਵੇਲੇ ਨਾਲ ਆਏ ਆ, ਖੁਜਾ ਕੇ ਨਹੀਂ ਆਏ। ਹੋ ਕੜੇ ਫਰਨ ਸਹੇਲੀਆਂ ਤੇ ਰੰਗਾ ਰੰਗ ਕੜੇ, ਭਰਿਆ ਉਸ ਦਾ ਜਾਣੀਏ ਜਿਸ ਦਾ ਤੋੜ ਚੜੇ। ਮਾਮੂਲੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਨਹੀਂ ਆਏ, ਮਾਮੂਲੀ ਹਸਤੀ ਕੋਲ ਨਹੀਂ ਆਏ, ਆਏ ਉਹਨਾਂ ਕੋਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਮੇਰਾ ਰੱਬ ਕਰਦਾ ਹੈ। ਗੱਲ ਮੈਂ ਤਦ ਕਰਨੀ ਹੈ ਜੇ ਤੁਸੀਂ ਸ਼ਨਵਈਏ ਹੋਏ, ਜੇ ਤੁਸੀਂ ਸ਼ਨਵਈਏ ਹੋਏ ਤੇ ਗੱਲ ਆਵੇਗੀ, ਉੱਠ ਉੱਠ ਕੇ ਆਵੇਗੀ। ਤੇ ਜਿੱਦਾਂ ਜੇ ਤੁਸੀਂ ਸਿਰ ਗੋਡਿਆਂ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਕੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਕੀ ਸੁਣਨੀ ਹੈ। ਜੇ ਨਾ ਜਾਚ ਆਵੇ ਤੇ ਗੁਆਂਢੀਆਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਿਆ ਕਰੋ, ਸਮਝ ਆਵੇ ਨਾ ਆਵੇ। ਉੱਥੋਂ ਟੁੱਟਦਾ ਵਾਹ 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 ਵਾਹ, ਤੋੜ ਘਰ ਤੱਕ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਤੂੰ ਘਰ ਬੈਠਾ, ਇੱਥੇ ਬੈਠਾ ਨਹੀਂ, ਤੂੰ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖ ਸਕਦਾ, ਬੋਲ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਤੂੰ ਜਿਸ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆਇਆ وہ بارگاہ ایڈی اچھی ہے، ایڈی اچھی ہے جدیاں رب بھی گلاں کردا ہے تے رب دیاں گلاں سن کے رب والے بھی گلاں کردے ہیں۔ اسی گل کھری کرن دے آدیاں، کچھ میں گلاں کرنیاں نے تواڈے نال عقیدے دیاں، کچھ میں گلاں کرنیاں نے تواڈے نال بابیاں دیاں، تے پھر میں تواڈے نال گلاں کرنیاں نے کربلا دیاں۔ اسی کنہ کول آئے ہیں جنہ دیاں رب گلاں کرے۔ اے مقام اساں نہیں دیتا، نہ کوئی کسے پیر دے مرید نے پیر دے صاحبزادے نو لقب دیتا ہے، چن پیر ہے، جناب پھل پیر ہے، اے گلاب پیر ہے، سونا پیر ہے، سونا مائی ہے، فلانا مائی ہے، نہ بندے دے پتراں والا رکھن نہیں ہوندا۔ اے مریداں نے لاڈ نال بگاڑے نے۔ مینوں میں صدقے جا میرے نبی دے پتراں نو، میرے نبی دے نواسیاں نو مریداں نے نہیں لقب دیتا، لقب میرے رب نے دیتا۔ بے شک بے شک۔ لقب کی نے دیتا؟ میں گلاں بڑیاں کھڑیاں کرن دا عادی ہے تے لمبی چڑی تمید بھی نہیں۔ واہ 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 واہ، کیڈی سونی گل۔ میں اے گل جڑ لگے میں تواڈے نال ایہو گل کرنی ہے۔ بڑا سنیا جے شیر تے تانوں اج میں اس شیر دے گھر تک کرنا پہنچا دیاں۔ عطائے رسول ہند الولی سید سچا اچا 99 لاکھ نو کلمہ پڑھانا والا کوئی عام ملا نہیں۔ بے شک۔ سارے ملا ملوانڈے وہ دوجے تریجے کٹھے کر میں خواجہ دے قدماں دی خاک تو وار چھڑا سارے۔ خواجہ میرے شاست حسین شاہ ہست حسین، خواجہ صاحب فرماندے نے شاہ بھی حسین اوے شاہ ہست حسین، آدھے نے شاہ بھی حسین بادشاہ ہست حسین تے بادشاہ بھی حسین، شاہ بھی حسین تے بادشاہ بھی حسین۔ میں کہ شاہ کون ہے تے بادشاہ کون ہے؟ آدھے نے پوچھنا پھری جا کے لوکاں کولوں تے میں تینوں وضاحت کر دیا، شاہ بھی حسین بادشاہ بھی حسین۔ میں کہ مانا کی ہے؟ آدھے نے ایتے بھی حسین کی
حسین دی بادشاہی او شابیا یہ میں ہی اٹھ اٹھاؤنا کہ تساں بھی آنا انج دے نہیں گل میرے جی عمر دا بندہ مینوں آندے نے علامہ صاحب کچھ بندیاں نے نا انہاں آخیا بڈھا پھا جہا آ جائے تے کرے دا کی انہاں مینوں آخیا فون تے انہاں آخیا جی کئیاں بندیاں آخیا او ہو بڑا ہی عرصہ ہو گیا حضرت علامہ محدث ابدال بھی رحمت اللہ علیہ دی صدارتاں دے اندر انہاں نوں علاقے دے اندر سنیا ہن تے او دے دند نکل گئے ہونے نے پھاپھا ہو گیا ہونا انہاں کی کر لے گا تے انہاں نے نیٹ تو کڈ کے آکھیا نہیں اجے اونجے ہی ہے جویں اودوں دا سی نہیں جیڑے نہ ہاسدی چھڑپانگیے نویں نویں انہوں نے اور کچھ نہیں رہ گیا ہی ہوں نہیں سو گل ہوں کہانی ایویں پہ ادھر ادھر کئی مینوں مار چھڑیا میں نشہرے ورکاں گیا تو میں تقریر کر کے تھلے اتریا میرے مگر بندے آ گئے گرمولے دے انہیں آخیا جی تبانی صاحب جیوندے ہو وہ میں کیا کیوں تمہیں کوئی آتا ایمان نہ سونے کو ہاں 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 میرے نال بولو گے نا خواجہ صاحب نے شاہ بھی حسین اوے بادشاہ بھی حسین ایتھوں دا شاہ بھی حسین اوتھوں دا بادشاہ بھی حسین ایک قبر اندر بھی قبر دی شہنشاہی بھی حسین دی زمانے دی شہنشاہی بھی حسین دی ادھر شاہ تو حسین بادشاہ تو حسین بادشاہ بھی حسین تے آل شہنشاہ بھی حسین شاہ بھی حسین بادشاہ بھی حسین قاسم کے جامع ادھر دین حسن حسین دین دیا ٹھیکے دارا خواجہ صاحبہ میری بے اندر دی حسن حسین وہ دین حسینی یہ دین حسینی توجہ نال یہ دین بھی حسینی دی حسن حسین وہ دین بھی حسینی وہ دین بھی حسینی وہ دین بھی حسینی وہ چلیا حسین دین تو جدا نہیں تے دین حسین تو جدا کربلا سناما خواب خواجہ دی زبان تو آپ بنا نے وہ دین حسین دی حسن حسین وہ دین بھی حسینی یہ دین بھی حسینی تے دین بنا حسن حسین تے جلو دین بگڑن لگائی یہ جلو ادھر مشکل ویلا آیا یہ جلو بگڑن لگا یہ جلو کلمہ بگڑن لگا جلو قرآن بگڑن لگا اسلام بگڑن لگا یہ دین بگڑن لگا کیڑا دین ان الدین عند اللہ الاسلام ہوئے جدو دین بگڑن لگا تے جدو اسلام بگڑن لگا تیرا کلمہ بگڑن لگا تیرا دین بگڑن لگا وہ دین حسین سی وہ دین حسین سی اے حسین نے وہ دین نو پناہ دیتی دین پناہ حسن حسین وہ دین بھی حسینی تے دین بھی پناہ بھی حسینی ارے امن کرے ازل ارے امن کرے ازل تو ذرا قبر میں چل اے من کرے ازل ہے میرے حال توجہ ذرا ڈٹ کے آنکھوں نا سوال میری عادت نہیں تو کہیں ساڑھے انج پیدا ہوگا نا انج دے پیدا ہو گئے نے جی اگوں داد نہ آوے سبحان آدھے میں چلے ہاں بڑی کڑی مڑی آخنا میں چلے ہاں تو میں کہا کوئی بچ جائیں کسی کو مطلب کو آ کے کنوں پھڑ کے آ کے حالا تو چلے ہاں تو چل بولو گے میرے نال خواجہ صاحب نے دی حسن حسین دین پناہ حسن حسین بھی حسین یہ دین دی پناہ یہ دین بھی حسین یہ دین دی پناہ بھی حسین میں صدقے جاواں
یہ بڑی دور دی گل ہے، یہ بڑا دور جان دی لوڑ کوئی نہیں. میں اقبال کو پوچھیا اقبال تو کی آنا ادھر نیڑے دا میں پوچھیا اقبال کی آنا اقبال نے گل کی ہے سید امی جان دی کونین دی شہزادی دی گل کردا ہے پیا خراج پیش کردا ہے پیا اللہ دے حبیب دی اکھاں دی ٹھنڈک شہزادی کونین انہوں تحسین پیش کردا پیا خراج پیش کردا پیا اقبال. کمال ہوتا ہے وے گل اینی کو کردا ہے تے ول سارے نوں وچ لے آوندا. سرکار دی عظمت بیان کیتی ہے تے دھی دی عظمت بیان کیتی ہے، شوہر دی عظمت بیان کیتی ہے تے بیوی دی عظمت بیان کیتی ہے، پتر دی شان بیان کیتی تے نال ماں دی بھی کیتی تے عنوان ماں دا رکھیا ہے. میں تانوں سمجھایا وہ پورا میں نہیں تانوں منقبت سنانی. ایک شعر علامہ اقبال کو پوچھیا تو کی آنا ہے اللہ توجہ رکھی ذرا اے ذرا ملائی کڑی نال کڑی ملائی. یہ علامہ اقبال آندا ہے مادرا پتہ نہیں زندگی میں پھر موقع ملے نہ ملے پر میری تقریر جڑی ہے نا یاد رکھیا دے یہ یادگار رکھیا دے نت نت نہیں لبدی. علامہ اقبال آندا ہے مادرا مرکز مادرا میرے وال مادرا مرکز اور کار عشقی جے تینوں سمجھ آوے ویکھیاں تے ادا ویکھیاں سمجھ آئی. آندا مادرا اے جناب زہرا پاک دی شان بیان پیا کردا ہے تے اگے پتر دی دسدا پیا اگے شہزادہ کون ہے امام علی مقام دی عظمت سناندا پیا. آندا مادرا او دی ماں کی مرکز اور کار عشقی. میں کہا اقبال اے بندے پنجابی نے اے بندے پنجابی نے انہوں تیری گل سمجھ نہیں آئی. اقبال کنوں پھڑیا مینوں آندا جے میری گل نہیں سمجھے تے تو کادا خطیب ہے اے میری گل سمجھا. میں کہا جی سمجھا دینا. علامہ اقبال آندا اے مرکز آندا کلیا او دی اما جانی او دی اما جانی جڑا سارے دین دی کلیا توجہ ہے مادرا مرکز اور کار عشقی. میں کہا یہ گل پھر نہیں سمجھے یہ مرکز کی ہے. علامہ اقبال آندا ہے انہوں یہ نہیں گل زبان نہیں وی دس یہ جے پرکار پوچھنی ہے. میں کہا علامہ اقبال مرکز کی ہے یہ پرکار کی ہے آکھنا کی چاہتا ہے. علامہ اقبال آندا پنجویں دے منڈے کولوں یہ بننے تے کھلونی سکولے جاندا ہوے او دا بستہ کھولی وچوں بکسا نکلے گا انہوں جمیٹری آندے نے یہ جمیٹری کھولی وچوں ایک شے نکلے گی وہ کلی نکلے گی. منڈے کولوں پوچھی کاکا ہا کیا آندا جی پرکارے دستک دیاں جگاواں. منڈا آندا میں کہ ملا کول نہ جا یہ پنجویں دے منڈے کول جا. آندا جی یہ پرکار ہے یہ منڈیا کی کرنا ہے یہ پرکار نو کی کرنا ہے. آندا جی میں گول دائرہ توجہ یہ گول دائرہ لانا ہوئے تے میں ایتھے پنسل ٹونگنا کلی وچ گڈنا کلی وچ گڈنا کلی سدھی ہوے دائرہ سیدھا لگدا کلی سدھی ہوے زاویہ سیدھا لگدا. اقبال آندا حسین اے پرکار دی کلی تے کلی سدھی تے تیرا دائرہ سیدھا تے تیری محبت دی کلی تے تیری محبت دی کلی حسین نال سدھی تیری محبت حسین نال تیرا پیار حسین نال تے تیری عقیدت حسین نال تے پھر یاد رکھی تیرا دین بھی سیدھا تیرا ایمان بھی سیدھا اے تیرا کلمہ بھی سیدھا تیری نماز بھی سیدھی تیری دین بھی سیدھا تیرا اسلام بھی سیدھا تیرا کعبہ بھی سیدھا تے جے ایمان یاد رکھی جے تیری کلی جے تیرا تعلق حسین نال نہیں تے تیرا زاویہ بگڑ گیا تیرا زاویہ کبھی سیدھا لگنا ہی نہیں.
اقبال آتا ہے مادر مرکز پرکار عشق آتا ہے عشق میں کیا علامہ ہے عشق دا مرکز حسین یہ آتا ہے یاد رکھی نماز بھی عشق نماز بھی عشق تے روزہ بھی عشق تے حج بھی عشق تے دین بھی جے نہیں ہو پتا تے بلال کو پوچھ لے صہیب کو پوچھ لے عمار کو پوچھ لے عشق نو آندے نے سارا عشق تے عشق دی گلی حسینی تے حسین نال وابستہ رہو تیرا عشق بھی سلامت تیرا دین کیوں آندے دین پناہ ہست حسین میں کہا اقبال ایک ہی کیتا جی تو تے سارا کوئی وال تال کے ادھر لے گئے میں نے اقبال آخیا مولوی ہے ذرا کوئی تھوڑا جا گہرائی میں مارنا تھوڑی تے اینی کو گل انہوں نے سنا دے میں لمبی گل نہیں کرنی تو تھوڑی گل کرنی لمبی بھول جاندی تو مستدرک دے اندر حدیث ہے بندہ روزے رکھے کعبے وچ نمازاں پڑھے کعبے وچ تہجداں پڑھے کعبے وچ ویکھ ویکھ کے پڑھے ایک روزہ نہ چھڈے ایک تہجد نہ چھڈے ایک نماز نہ چھڈے اوتھے ہی رہے اعتکاف کردا رہے نکلے ہی نہ باہر پڑھدا رہے تے یاد رکھی جے زہرا دے بچیاں نال او دا پیار نہیں تے اودیاں ساریاں بیکار نے ہائے خطرے دی میں گل جڑی اچھی کیتی تسی واہ واہ نہیں کیتی کیڈی اچھی گل کیتی ہے تے کھڑکے نہیں کیتی اعلان اعلان نہیں کیتی جے کسی نو وہم ہوے نا انجے آکھیا سی تے میں کہیا میں انجے نہیں آکھیا میں بڑی مختصر تہاڈی سمجھان لی تہاڈی زبان وچ کی میں آکھیا کعبے وچ نمازاں پڑھے کعبے وچ روزے رکھے کعبے وچ رہے کعبے وچ اعتکاف کرے نکلے باہر نہ تے ہر ویلے رہے تیرا علی دے بچیاں نال پیار نہیں تے تیرے پلے ککھ کنڈا کیا در نہیں ڈٹ کے ہاتھ کھڑے کر کے آکو تیرے پلے ککھ کنڈا میں کیا یاد رکھی کیوں نہیں آکھیا اے گل میں اقبال دی پھر لے انہاں آگے پھر چلنے آ کربلا یہ گل میں کیوں کی تھی تیرے سمجھان لئی تیرے پلے ککھ کنڈا ایتھے پریکٹیکل کر لینے ایتھے کر لینے ایسے مسیتے کر لینے پھر ٹھیک ہے ایتھے ہی کر لئیے ایتھے پریکٹیکل کر لے پھر ٹھیک ہے پھر تینوں دلیل پوچھن دی لوڑ ایتھے پریکٹیکل ہو جائے میں کیا انہیں نماز پڑھنی ہے عصر دی تے پڑھنا کیا 4 رکعت نماز فرض کعبے وال منہ کر کے ہاتھ بن کے کعبے وال منہ کر کے پڑھنا کیا سبحانک ایتھے ہاتھ بن لے سبحانک اللہم سبحان اللہ پڑھ لیا الحمد شریف پڑھ لے کل شریف پڑھ لے رکوع کر لیا قیام کر لیا قومہ کر لیا جلسہ کر لیا سجدہ کر لیا پہلی رکعت تیری 2 سجدے تو پوری ہو گئی پہلی رکعت کتنے جا کے پوری ہوئی بولو 2 سجدیاں تے انہیں پوچھو آندہ 2 سجدے کر لینے ایک پوری ہو گئی دوجی لگا پڑھنا دوجی دے کھلو گئے آندہ اسی طرح دوجی بھی پڑھنی اسی طرح ٹھیک میں کیا دعا رکعتاں دے سجدے کر لینے قاری صاحب یہ بندہ رکعتاں پڑھنا آیا سی یہ رکعتاں پڑھ کتیاں دے کنوں پڑھو مسیتوں باہر کٹو چلو کنوں پڑھے گا تینوں پکار کے آکھے گا پر نہ چھیڑی کہ ایتھوں جا کے ٹوٹ دیے کیوں جی دوویں رکعتاں دے سجدے کر کے دوواں دے تے گھٹ ہو جائے تے نماز ہو جاندی ہے آندھا ایتھے ہندی نہیں نا منیا نہیں نا میں کیا کیوں نہیں منیا
تو قیام کر لیا، تو رکوع کر لیا، تو فاتحہ پڑھ لئی، تو سبحان اللہ پڑھ لئی، تو رکوع کر لیا، تو تسبیحاں پڑھ لیاں، تو سجدے کر لے، جلسہ کر لیا، دوجا بھی کر لیا، رہ کی گیا ہی ہن کی آدھا نہیں جان دینا، آدھا گوڈے پن تے نظراں نیویاں کر تے گلاں ہو کر جڑیاں میں تے میرے یار معراج دی راتی کیتیاں نے۔ اے موضوع نہیں میرا، میں تانوں ویسے جاندا سننا۔ التحیات للہ والصلوات والطیبات، التحیات للہ والصلوات والطیبات، السلام علیکہ ایھا النبی۔ اونج پڑھیے تے کی کرنا پیا؟ اے کیا اے کوئی نہیں کتھے وے؟ تے میں کہیا ہن اج تو بعد نا کنوں پھڑ کے آکھی آ جڑا بیٹھے پترا ایتھے ہی، میں کچھ ہو رہا نہ آکھنا نہیں، میں آج تو بعد جنہوں اے کتھے یا نبی سلام یا نبی پوچھئے السلام علیکہ یو نبی دا مانا کی ہے؟ میں کہا آج تو بعد تینوں کسے پوچھے کتھے وے؟ انہوں کنوں پڑھ کیا کہ ایتھے ہی، کتاب نہیں لین جانا۔ چلو جی گل سمجھ آ گئی ہے؟ السلام علینا وعلی عباد اللہ الصالحین، داتا صاحب نہیں جان دینا تا ایتھے بیٹا سارے نے سلام کر دینا، اوتھے گیا تکلیف، ایتھوں سارے نے تھوک نال السلام علینا وعلی عباد اللہ، السلام علینا وعلی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ ایتھوں ہی ٹر جا اٹھ کے، ہائے ہائے سواد آ گیا قاری صاحب کے، ایتھوں ہی ٹر جا، ہوں ہی اٹھ جا، کنا پیندا کر ہے آندا جے ایتھے بھی اٹھا تے تد بھی نہیں مندا، ایتھے اٹھا تد بھی ٹوٹ دیے، میں کہ جوڑ پر کنے جوڑ دیا؟ آندا آواز ہوں دیا اللہم صلی علی محمد وعلا۔ تواڈے والا اگلا جملہ آکھیا سواد نہیں آیا، مینوں نہیں سواد ہے، آندا گوڈے پنے نہیں آکھ اللہم صلی علی محمد وعلا آل محمد، اینا جملہ کہہ گے سلام پیر دے دنیا جہان دے مفتی اینو آکھن گے تیری نماز ہو گئی، پر پچھ کسی عاشق کو کیوں بیٹھا رہے ہیں، کی کردا رہے ہیں، کس لئی بیٹھا رہے ہیں، کس مقصد لئی بیٹھا رہے ہیں؟ آدھے مجھے کیا غرض تھی رکوع سے، مجھے کیا طلب تھی سجود سے، وہ کسی نقش پا کی تلاش تھی جو چکا رہا میں نماز، کسی نقش پا کی تلاش تھی، کسی نقش پا کی تلاش تھی جو چکا رہا میں نماز میں، آندا کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا، اللہم صلی علی محمد والا، تیرے پلے ہی ککھ نہیں، اللہم صلی علی محمد والا، اچھی اچھی اللہم صلی علی محمد والا آل محمد، کیا کرم کیا تیری یاد نے مجھے ستایا نماز میں، اللہم صلی علی محمد والا، میرے وہ کیڑے میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے، پھر نماز میں کیڑے سجدے، ایک کھلوتا نماز میں سے ادھر ڈنگراں نوں پٹھے پاوندا
پیا کھلوتا نماز وچ یہ دکان دا حساب پیا کردا ہے کھلوتا نماز وچ یہ کیا کٹے موڑدا پھردا ہے یہ کھلوتا نماز وچ یہ کدی ادھر دھیان کدی ادھر دھیان پر صدقے جاواں انہیں آکھیا سارے دھیانے لگا رہیا پر صدقے جاواں جدوں سجنا دی گل آئی تیریاں پچھلیاں بھی قبول ہو گئی سجنا دی گل ہے کیوں بھائی بولو بولو چس آئی ہے کہ نہیں سمجھ آئی ہے کہ نہیں اینو آندے نہیں گل سمجھنا آ ٹانگا پا ٹانگا ٹلیاں نہیں گل کردا میں کیا پوچھ کیوں بیٹھے اللہم صلی علی محمد والا میرے بو میں تے نماز پڑھنا با پٹھے پاؤندا رہا انجے نہیں ہوندا وہ میں بھی یہ تواڈے نال ہی شامل ہاں کہ میں کہڑا کوئی کتب ہاں مدیا کو سانو کر گیا میں بھی تواڈے نال ہی شامل ہاں میں بھی نماز پڑھنے واسطے کھلونا ہو کتنے کتنے لگیا ہونا میں کہتا تانوں آ کے میں کتب ہاں انج نہیں ہوندا بڑا بے ایمان شیطان ایمان نہ جاؤں دا بندہ کھلوندا نہ دی بارگاہ وچ انہوں دھیانے لاندا ہے ادھر جاندا ادھر بہن میرا توجہ ہے نا انہوں دھیانے لاندا ادھر لاندا ادھر لاندا ادھر جاندا رب آندا دھیانے لگ گیا بندہ میرا ادھر ادھر تے فرشتے انج کرو اے دھیانے لگا ہے نا تے اے سارے گناہاں دی پنڈ جڑی ہے نا اے سر تے دھر دیو اینے ہنے آونا ہے ہنے آونا ہے ہنے آونا ہے ادھر ادھروں پھر کے تے جدوں رکوع جاندا ہے نا آندا اللہ اکبر رب آندا آ گیا جے سٹو گناہ دے تھلے کتے کتے پھر کے آئے تے آندا ہنے آ جاندا تسی تیار رہو جدوں انج کر کے آندا آ گیا جے سٹو اے دے گناہ تھلے ہاں میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے اللہم صلی علی محمد والا توجہ میرے وال توجہ میرا اللہم صلی علی محمد والا میں گل پیا کرنا آسانی بنایا جنہ دیا گلا میرا رب کرے جنہ دیا گلا رب کرے پا میرا سونے مالکا میں سکے جا قرآن پڑھ یہ قرآن کا پارا تیجا سورت آل عمران یہ میرے نبی دی بارگاہ نجران دی عیسائی آئے آ کے بہ کے گلا کرتے رہے یہ کدی ادھر دی گل کدی ادھر دی دلیلاں میرے نبی دیندے رہے سمجھاندے رہے میرے پیارے نبی یہ سارے نبیاں دیاں گلاں جناب عیسیٰ دے یہ گلاں سمجھاندے دلائل دے میرا نبی دلیلاں پیا دیندا ہے اللہ دا محبوب دلیلاں پیا دیندا ہے یہ بے ایماناں دے میں نہ مانوں میں نہ مانوں ہم نہیں مانتے وہ نسل اج بھی ہے نہیں سمجھے وہ نسل ہم نہیں مانتے نہ منو کھاؤ خزم جو گئے لتر پائے آپ ہی مان لو گے لگے پھرنا لگے پھرنا سانو کی جدو سائیاں لتر مارے نا قبر دے بچے پوچھیا ما کنتا تقولو کی آندہ رہے ہیں نہیں سمجھے کونڈ چک ملکاں لگا پھر اے میں اپنے ذوق نال آ گیا یار آنکھوں تے سنا رہے ہیں نہیں میں نہیں سناندا تو آپ کھان دے جدو گیا نا اتھے تے محمد بوٹا آیا گجرات دا ایک جملہ دا آکھ لگا آندا انہوں نے پھرن دے ما کنتا تقول فی حق آدم انہوں نے نہیں پوچھنا کی آن ہے ہون کی آن ہے انہوں نے کہا کی آندہ رہے ہیں اے کونڈ چک ملکاں جدو آن پوچھیا اے کونڈ چک ملکاں جدو آن قاری صاحب کونڈ چک ملکاں جدو آن پوچھیا اے راتہ پچھلیاں کتھے گزاریانی محمد بوٹیا جھوٹائی اے جگ سارا کملی والے دیا سچیاں یاریاں نہیں میرے قریب نبی نو آدھے ہسی نہیں مردے میرے رب نے فرمایا میرے پیارے نبی انہوں نے کچھ نہیں آکھنا کوئی فقل تعالو آستا جو میرے والا فقل تعالو آکے انہوں تعالو تسی بھی جاؤ تے میں بھی جانا فقل تعالو آکھو اے تسی بھی
بھی گھر جانا تسی بھی گھر جاؤ آخ میرے پیارے نبی فقل تعالو انہوں جاؤ تسی بھی اپنے گھر تے جانا میں بھی اپنے گھر اپنا نابا بناکم لیاؤ تسی بھی پتر تے لیونا میں بھی پتر اے ملا جی قرآن ہے قرآن ہے بے شک ابنا نابا بنا لیاؤ تسی بھی پتر لیونا میں بھی پتر ونساءنا ونساءکم لیاؤ تسی بھی بیبیاں لیونا میں بھی بیبیاں انفسنا وانفسکم اور لیاؤ تسی بھی نفس تے لیونا میں بھی نفس آگو تے آمدان پنجابی ہو کے نہیں ہوں سمجھے لیاؤ پتر تسی بھی میں بھی لیونا حبیب انہوں آ لیاؤ بیبیاں تسی بھی میں بھی لیونا لیاؤ تسی اپنے نفس میں بھی لیونا تے کی کرنے آ گو تے آ مدان ایتھے لانے مدان ایتھے مدان ہونے پتا ہونے آ موقع دے کی کرنے سما نب طاہر تے ہاتھ چکنے تے دعا کرنے سما نب طاہر فنجعل لعنت اللہ علی الکاذبین ہاتھ چکنے تے دعا کرنے جڑا جھوٹا ہویا ایتھوں جان ہی نہیں لگا آگو تے آ مدان یہ گل میں تمہیں سنا دیتی گل لمبی میں نے اصل واقعہ سنانا میرا مقصود ہے یہ گل میں تمہیں دس دیا میں جدھر جانا چاہنا نا جڑا گل تمہیں سمجھانا چاہنا وہ نہیں سمجھ لو یہ موبائل آدھے نے آئے تھے موبائل گل جڑی سمجھانا چاہنا اللہ آدھا نبی تمہیں گھر جاتے بھی جان یہ بھی پتر لیا تے تمہیں پتر لیا بس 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 ایتھے ہی رہنا اگا نہیں جانا اگلی گل میں تم دسیا بڑی تشریح طلب ابنا نابا بناکم حبیبہ تمہیں گھر جا تے اے بھی پتر لیا تے تمہیں پتر اے بھی پتر لیا تے تمہیں پتر لیا اے بھی پتر لیا تے تمہیں پتر لیا میں کیا ذرا رک کے سٹاپ رکو پہلو اے تے پوچھ لو کہ مالکا اپنے حبیب نو آنا پیا تم بھی گھر جا تے بھی گھر جان وہ بھی پتر لے تم بھی پتر لیا مالکا تیرے پیارے حبیب دے پتر طیب طاہر قاسم حیات بازار ہیں ایمان نہ کدھر اور دے گل کردا تے ککار پی جاندی واہ واہ دی رب کو پوچھئے یا اللہ آنا پہ حبیب نو تم ہی گھر جا تے اے بھی جان تم ہی پتر لیا تے بھی پتر تے اے دس ہاں اے جیڑے ویلے آکھے اس ویلے اس کڑی تیرے حبیب دے پتر تینے یا چارے حیات ہے سن تینو تاریخ جواب دے گی نہیں کی جواب دے گی میں گل تو سمجھایا بغیر نہیں جانا آگا میں ایتھے گل نہ ٹھوک کے گیا تے گل کا دی ہوئی تاریخ پڑھ جی نہیں جواب آئے گا نہیں تے میں کیا جے حیات نہیں سن تے نعوذ باللہ من ذالک رب نو پلیکھا لگ گیا تے پھر جی نہیں اچھا حیات بھی نہیں تے رب نو پلیکھا بھی لگا وہ پلیکھیاں والا ہے ہی نہیں قادر مطلق ہے او دا گمان کرنا بھی کفر ہے گل کرنی بھی کفر ہے یہ گلاں کہ جیاں میں کہا بالکل ٹھیک ہے نہ لگے ان پلیکھا تے نہ حیات نے پتر تے گل بھی جو لب گل کی ہے کیوں آکھیا جو ابھی باتوں بھی کھار جا یہ بھی پتر لے کے آن تے تم بھی پتر لے کے آن ربا چاندہ کیس ہے پر میں سونے میں کیوں آکھیا میں ایوے نہیں آکھیا میں جاننا قائدے میں بناوا قائدے میں بناوا کلیے میں بناوا قانون میں بناوا کائنات میری کل کائنات دا خالق تے مالک میں مرضیاں میریاں چلن آدھا قائدے کلیے میں بناوا میں جاندہ سا میرے نبی دے بدار پتر حیات نہیں میں کیوں آکھیا لیا پر میں میرا نبی ایتو پیر ٹوٹے گا سارا دے بیڑے وچ رکھے گا میں قائدے بدل دیاں گا میں کلیے بدل دیاں گا میں قانون بدل دیاں گا میں اعلان کر دیاں گا اور لوگوں آج تو زہرا دے پتر رسول دے پتر کہلان گے لیاؤ فقیر او دی عطا نال
فقیر دی عطا نال دعوے نال آندا کوئی لیا ماں دا لال جیڑا میرے نبی دی آل تے کربلا والیاں دیاں تے نبی دی اہل بیت دی شان انج بیان کر سکے تے آلہ حضرت شہزادے نے انجے تے نہیں آکھے کدی گل کیتی ہے کدی گل کیتی آلہ امام حسن زادے نے بے ادب گستاخ پھر کون کو سنا دے اے حسن یوں کہا کرتے ہیں یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت میرے نبی فرمایا یہ میرا نبی قدم پھٹے گا یہ میرے وچ رکھے گا میں قاعدے بدل دیاں گا قانون بدل دیاں گا میرے نبی آئے حسنین کریمہ نو بلایا اپنے سامنے کھڑیا کیتا اور تمام حدیث دیا کتاباں اٹھا میرے نبی نے اشارہ کر کے فرمایا ابنی ھذا ابنی ھذا ابنی ھذا اے دوویں میرے پتر نے تبا کیوں آکھیا پر میں میرے نبی نہیں آکھیا فرمایا ینطق عن الھوی جنہ دی گل کرے جنہ دی گلاں رب کرے تے خواجہ صاحب فرماندے نے او دین بھی حسینی تے دین دی پناہ بھی حسینی تے کیویں پناہ دتی کیویں پناہ دی ہائے ہائے اے ہن تہاڈا امتحان ہے ہن تہاڈا امتحان ہے کیویں پناہ دتی کیویں پناہ دتی اندر دین نو پناہ کیویں دتیاں نے سرداد نداد ہائے سرداد نداد سرداد نداد دست در دست یزید سرداد نداد یاد نے پناہ ہند دیتی انہیں آگا سیر پامے روے تے پامے نہ روے اکبر روے تے پامے نہ روے قاسم روے تے پامے نہ روے اے آؤن محمد رین تے پامے نہ رین اصغر لٹتا تے ہائے ہائے اصغر لٹتا تے لٹتا عباس دے بازو کرم ہوندے نے ہائے کی کربلا سنی ہے ادھر عباس دے بازو کرم ہوندے تے ہو جان اکبر دی جوانی لٹدی ہے تے لٹدا ہے قاسم دے سرے لٹدے نے تے لٹدا آؤن محمد دی جوانی لٹدی ہے تے لٹدا ہے میرے اصغر دے حلق دے اندر تین بجدا تے بجدا ہے میرے سر تے میرے اوتے اوڑے دوڑ دینے تے دوڑ جان سر دے تے چڑھدا تے چڑھدا ہے سرداد نداد سرداد نداد ایک ہمیں لٹدے نے تے لٹ جان اگا لگدیاں نے تے لگ جان اے پیاس لگدی ہے تے لگ جائے پانی بند ہوندا تے ہو جائے سرداد نداد دست در دست یزید سرداد نداد دست در دست یزید میں یزید دے ہاتھ اندر کدی بیعت نہیں کرنی ہاتھ نہیں دینا تے خواجہ صاحب بندے نے سنے حقا کے بنا سچ گل نہیں اچھی گل نہیں چنگی گل نہیں فتوی دی گل نہیں اے اچھی گل نہیں اے سچی گل نہیں حقا اے گل سچی ہے اے گل اچھی ہے حقا کے بنا لا الہ اس حسین پھر من لے کلمے دی بنیاد حسینی مولانا گلاں کرنیاں وعداں کرنیاں جدو واز کرن دا چاجا آیا نا یاد رکھیا جے میری گل جدو واز کرن دا چاجا آیا نا ادو سانوں تے پیچھا کر کے بڑھیا بنا چھڑیا واہ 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 سنیو بریلویو ساڑی لمب کٹ چھڑی نے ہے جدو واز کرن دا چاجا آیا نا کوئی سمجھ سمجھان دا ویلا ہے مینوں لگا ہے ساڈے بندے سمجھنا چاہتے ہی نہیں میں اپنی تعریف نہیں کرتا میں اپنا رونا رونا پیا ساری بتی کٹ چھڑی نے ساری لمب کٹ چھڑی نے تھان تھان پراپے گنڈے تھان تھان گلاں تھان تھان وہ کرنا وہ نہیں بولنا مارو تو نہ مرنا تو میں اپنی آئی نہ لینا حجازہ فرماندے نے حقا
حق اییا سچ اییا فتوہ ایویا حقیقت ایویا کہ دین دی بنا دین نو بچان والا اپنے سینے دے اندر کرما دے کے اے بچان والا ہوں ذرا میرے وال توجہ کرنا علامہ اقبال دا نقش الا اللہ پر صحرا نوشتی آندھے ہو جے بے زمیرہ نہیں تو سن آندھے نقش الا اللہ پر صحرا نب آندھے ایک آندھے حسین کونی یہ جنہیں کربلا دے اندر وہ تبدی ریت دے ہوتے یہ جنہیں ریت دے سریاں دے ہوتے الا اللہ دا نقش لکھیا الا اللہ دا نقش لکھیا انہیں الا اللہ دا توجہ انہیں الا اللہ دا نقش لکھیا ایک کنہیں لکھیا انہیں اکبر دے خون نال بھی لکھیا انہیں قاسم دے خون نال بھی لکھیا انہیں اے اولا محمد دے خون نال بھی لکھیا انہیں اپنے جان سارا دے خون نال بھی لکھیا انہیں اپنے پتری علی اصغر دے خون نال بھی لکھیا اجے پورا نہیں سی ہویا اجے پورا نہیں سی ہویا تے میرا دوپہر دا سی تے میرے امام ہتھیار لا دے در میں چند کڑیاں تیرا کربلا وچ چلو میرے نال ہن میں تواڈے اکھاں ویکھنا چاہنا میں تواڈے اتھرو ویکھنا چاہنا میں تواڈا درد ویکھنا چاہنا تے میرے امام تیار ہوندے نے پے اوے کہنے میں ننھی جی بچی دوڑ کے گئی جا کے لگی بھی پپو میرے ابو ہتھیار لا دینے پے میرے ابو تیار ہوندے نے پے اے ابو میرے ابو کدھر چلے نے تے سیدہ نے فرمایا نیتی ہے یتیم ہو چلی ہے نی بچی ہے یتیم ہو چلی ہے انہیں ادھری تھی پپو کو میں نہیں جانتی مینوں پتہ ہی نہیں یتیم کون ہوندے نے اے یتیم کنہاں نوں آکھیدا تے زہرا دی جائی نے فرمایا نیتی ہے جیدا باپ نی سر تے اٹھدا ہے اج شام پوے گی تے تو یتیم ہو جائے گی او زہرا دی جائی نے تے بس کنہاں نوں آکھیا نی بچی ہے یتیم ہو چلی ہے بچی دوڑی باپ کو گئی جا کے لگی تھی بابا میں ایک مسئلہ دس جائی اور میں میری ننھی تھی کہڑا مسئلہ پوچھنے آئی ہے اتکی تھی بابا دسی یتیم کون ہوندے نے کوئی لفظ یتیم آیا میرے ایمان دی آقا جو ادرو ڈگ پے وہ تینوں کٹ کے میرے امام نے سینے نہ لایا بتا چمیا اور میں لیتی ہے دیو کے مسئلے پوچھنی ہے بھائی کی پوچھنی ہے بھائی نی میری تھی آج شام پڑے گی تے تو یتیم ہو جائے گی نی تو یتیم تینوں آکھن گے ٹر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہوتا ہے میرے امام نے تسلی دیتی زہرا دی جائی جناب زینب نو بلایا بلا کے فرمایا لی زینب میرے کو بڑے اوکھے مسئلے پوچھ دیا پئی تینوں لے جا اج شام پڑے گی اے کون ہے سکینہ اے رات نو میں کبھی لیٹ آواں دیر نال آواں نانے دے ممبر تو دیر نال آواں اینوں نیند نہیں آوندی اے سوندی نہیں اے بمبو اے پیر دروازے وچ کھلوندی میں آواں تے میرے بستر نال میرے سینے تے سر رکھ کے سون والی ان ننھیاں ننھیاں گلاں کرن والی نی زینب اج جدوں شام پڑے گی تے میری دھی تیرے کولوں پوچھے گی میرا باپ کتے وے تے اینوں تسلی دئی میرے کول نہ آਉਣ دئی سارا دی جائی نے تسلی دتی علی دا شیر اٹھیا آپ باہر نکلے خیمے تو سارا دی جائی خیمے وچ کھلوتی باہر نہیں نکلی امام نے جدوں سوار ہون لگے تے اپنی اکھاں چوں اتھرو آئے سارا دی جائی نے آواز دے کے پوچھیا ویر یہ کیوں رونے پیا تے میری ڈونگی سوچ وچ امام نے فرمایا کہ زینب سوچ آ گئی کتے مدینے دیاں پہاڑاں تے کتے کربلا بس خیال آ گیا جدوں معراج نبی نو جدوں معراج نبی نو ہویا تے جبریل براق تھمایا جدوں علی بل خیبر چلے نبی آپ سوار کرایا اج کوئی نہیں رہ گیا نی زینب اج کوئی نہیں رہ گیا پکڑن والا جدو بار حسین کا آیا تے زہرا
है मैं सदके मैं बारी वजीर चढ़ अपनी दिया जाया अपनी हथी वीर नूं विद्या करने वाली वीर दी कड़ वेखण वाली भैणां वीरां नूं जदों टोरदियां ते दुआवां देंदियां वे जा मेरा वीर वे तेनू सदे खैरा वे खैरी चले ते खैरी आ गई ओ भैणां उड़ीकदियां कुआं विच बह के ओ वीरां नूं उड़ीकदियां जिन्नू पता है जड़ा गया वापस नहीं आया तेरे हौसले तो सदके ज़ैनब वीर दी कंड वेंदी रही मेरे इमाम गए कई कूफियां नूं लताड़िया ते कई कूफियां नूं वासल जहन्नम कीता कई कूफियां नूं खत पढ़े मेरे इमाम ने कल्ले कल्ले नूं पुकारिया बिलाखिर ओए पेशी दा वेला हो गया मेरे इमाम लड़दे रहे एक कोने विचों आवाज आई ए मेरे लाल ए मेरे बचड़ा बे हुसैन बे मां सदके जाई बे जोर दा वेला हुंदा ही पिया देखी बच्चिया नमाज कदा ना होवी अर्ज कीती अम्मी पानी ते पीनू नहीं मिलिया असगर प्यासा गया मेरे जिस्म विचों 72 जख्मां तो खून रसदा पिया मैं वुजू किवें करा मैं किवें करा सदाई वे हुसैन हाजी अली असगर दे खून नाल तयम्मुम कर मेरे इमाम ने खून दे तयम्मुम कीते ते घोड़े दी पुश्त नमाज नहीं थी आखिर तीर बजा विच कानी ओबा हो चुकिया सी ते अल्लाहु अकबर मुंह थी कह के सजदे विच पिया सी इमाम सजदे दे अंदर सुभान रब्बियल आला सुभान रब्बियल आला उधरों भी आवाज आई मेरे रब फरमाया फरिश्तों आधे सौ पैदा ना करी आधे सौ पैदा ना करी आओ देखो तुहाड़ियां तस्बीहां ये तुसी की तस्बीहां करनियां ने आधे सौ पैदा ना करी तुहाड़ी भैन है वे उन्हां के रब्बा कोई नहीं ते आवाज आई उधर देखो एदी भैन दी खैमे विच इनू वेंदी जे पई तुहाड़ी धी है उन्हां के रब्बा कोई ना पर मैं दी धी खैमे विच सबर नाल ए बेटियां दी पुप्पो तेरे अब्बू गिर गए मेरे अब्बू दी सवारी खाली हो गई धूड़ा धुम गईया मेरे इमाम दी सवारी खाली हो गई ते ज़हरा दी जाई बाहर नहीं निकली ते पैंदियां वो वेला हो गया डीगर दा वेला होया ते ज़हरा दी जाई डीगर वेले निकल के वो वक्त डीगर दे निकल के ज़ैनब हर पासे नजर दुड़ाई किते आदमजाद उन नजर नहीं आया हर पासे नजर दुड़ाई कोई भैन गवारा नहीं कर दी कोई सामने उसन पिरादा कोई भैन गवारा नहीं कर दी कोई सामने उसन पिरादा ओ पावे किदी पर्देदार होवे नहीं रहिंदा होश रिदादा ओ 70 कदमां दी वेठिया ही रिया कुसदा प्यू सुरा दा हसबी अल्लाह पढ़दी रही ओदे का हौसला आउन दी मां दा बात सजदा तेरे हौसले तो कुर्बान तेरे हौसले तो सदके पेशी तो लग के तकत पेशी दे लग के लोको एक किवें शान करबल विच पई या जाने भैन सैयद दी या आप खुदा नू सही इस मालिक को पूछो कोई डूंगी शाम पै गई मैं की तुहाडे अगे बयान करा तुहाड़ियां ते अखां पत्थरा गईयां तुहाडे दिल पत्थरा गए शूंगी डूंगी शाम पै गई ज़हरा दी जाई उठी ज़ैनुल आबिदीन नू बुलाया फरमाया मैं मेरा वीर गया जदों दा गया वापस नहीं आया फिर चल मेरे नाल मैं अपने वीर नू वेख के आवां इमाम ज़ैनुल आबिदीन फरमाते ने मेरी पुप्पी ने मेरे मुंडे ते हथ रखिया असी पुप्पी भतीजा जदों करबला वल टुरे ते बेगोरो कपड़ लाशा पईयां वेखियां ते सारा दी
जाई ने मदीने वाल मुंह कर लिया। ये बा मुहम्मद तूने बचाया था, तूने बचाया था खल्क को दोज़ख की आग से। अफसोस तेरी आल के खेमे भी जल गए। वो ज़हरा दी जाई ने मदीने वाल मुंह कीता ते हमारी वीर वाल वेखिया, वीर वाल वेखिया ते देख के अपनी चादर उतारी ते वीर दे जख्म साफ कीते। वो जख्म साफ कर दी अपनी झोली विच ते मदीने वाल मुंह करके जेड़ी कूक मारी आंदी उजड़ जान। जदों तियां लोकां दियां ते टुर जांदियां ने ओ पेके उजड़ी थी ज़हरा दी विच करबल जिदे ना सौरे ना पेके। ज़हरा दी जाई रोंदी उठी ते नजर दुड़ाई एक शुतर सवार मदीने तो शुतर सवार मदीने वालों करबला भी दाखिल होया। ज़हरा दी जाई आवाज मार के फरमाया आने वाली अगे ना आनी, अगे शहीदा दे लाशे नहीं मते कदम कोड़े दा किसे उत्ते आवी। अगे हैन शहजादे सुते आने वाला रुकिया नहीं ते तू रुकदा क्यों नहीं ते दे आवाज। नबी ने अगों ये आवाज हलाया मैं तुद गरीब दा नाना बचड़ी तेरे पहरे देखण आया ते डिग पई विच कदमां दे सजदा। उन्हें मुंह थिए फरमाया तुसी उदों क्यों ना आए नाना जी तदों मैं बाग लुटाया। आने वाले पूछया नी पैरा देने वाली परदादार दिए कौन कौन नी आ किन्ना दियां लाशां नी ते ज़हरा दी जाई बोली आंदी वे बाबा नाम ये नादा आन मुहम्मद के मुझ गरीब ते बचड़े आ हुसैन दी जोड़ी ते आ मेरी जोड़ी असी भैन भराए ते उजड़े। ये करबला की दास्तान है। कौन पूछे? मैंने खालिक से पूछा तूने इनको क्या दिया, तूने इनको क्या दिया? तो वहां से जवाब आया मत घबरा मैं ओना ही जमाना किसी नू कोई जिन्ने जोगा होवे। हुण मैं तुहानू कुरान दा तर्जमा सुना दियां जेड़ा मैं पढ़ के आया। उन्हें आख्या ला युकल्लिफुल्लाहु नफ्सन इल्ला वुसअहा। मैं ओना ही जमाना को जिन्नी किसी दी वुसअत होवे। ते वाह मैं सदके जा मैं करबला ते नजर मारी ते मैनू गल समझ आ गई जिथे जमाने दी वुसअत मुक जाती है हुसैन दी वुसअत दा आगाज हो जाता। ये बड़ा जुमला है कि ये सुभान अल्लाह। कहा पूछा क्या दिया? जवाब आया तू क्या हिसाब लगाए इन्नमा युवफ़्फ़स साबिरूना अजरहुम बिगैर हिसाब। मैं साबिरों को इतना देता हूँ मैं खुद भी हिसाब नहीं करता किसी को करने भी नहीं देता। हजरात मैं आपके सामने कुछ हक़ाइक़ रखे, कुछ अकीदा रखा, कुछ मैंने मुसाहिब रखे। मकसद क्या था कि आपकी आंख से एक आंसू टपकेगा उस बारगाह में कबूल हो गया तो कब्र में जब सवाल होंगे तो मेरा वजदान कहता है कि वो मदीने के ताजदार आएंगे तो फरिश्ते पूछ रहे होंगे मा कुंता तकूलो फी हक़्क़ि हाज़र रजुल। तो वो फरमा रहे होंगे इसको छोड़ दो ये किसी वक्त मेरे नवासे के गम में रोया था। रोया करो आंसू बहाया करो गम हुसैन में। ये मेरे नबी की सुन्नत भी है पसंदीदा भी है। रो रहे थे मेरे नबी। पूछा हुजूर क्यों रो रहे हो? फरमाया मुझे अभी फरिश्ता खबर दे के गया है कि जिसे चूम रहे हो ये करबला में शहीद होगा तो मैं इसलिए आंसू बहा रहा हूँ। पता ये चला कि शहीद करबला की शहादत पे आंसू बहाना ये मेरे नबी की सुन्नत है।